اللہ دے پاک پیغمبر نے فرمایا او عورت دی بھی نماز اللہ قبول نہیں کریں دا جری عورت نے رات گزر گئی ہے رات گزاری ہے سے این حالت جو ایندہ خامن نے اوتے ناراض اپنے خامن کو ناراض کر کے رات گزاری ہے اگر ہوں رات عشاء پڑھی استا بیکار اگر فجر پڑھی استا بیکار اگر تہجد پڑھی استا بیکار اگر قیام اللیل کی تستا بیکار اگر تلاوت کی تستا بیکار اللہ دے پاک نبی نے فرمائے او عورت جری عورت اپنے خامند کو ناراض کر کے ایک رات سا گزارے مجھا ساریاں عبادتاں بیکار ہیں اللہ دے نبی فرمائے عورت دا جہنم دے اندر زیادہ ونجنا ان دی پہلی وجہ ہے کہ عورت اپنے خامند دی نافرمانے نبی کریم علیہ السلام نے فرمائے تکسرن اللانا و تکفرن الاشیر اپنے خامند دی نافرمانی دی وجہ تو اے عورت جہنم دی بھاج گئی کھڑی ہے دو جی وجہ توجہ کر بات لمبی نہ تھی ونجے دو جی وجہ امام کائنات نے فرمائے عورت دے اندر دو جی بیماری کیا ہے عورت دے اندر دو جی کمزوری کیا ہے عورت دی دو جی وجہ کیا ہے جو جہنم دی بھادا بالن پہ بڑھ دیئے نبی کریم علیہ السلام نے فرمائے تو کسرن اللانا تو کسرن اللانا تو کسرن اللانا اللہ دے نبی فرمائے عورتاں لان تان زیادہ کریں گے توجہ ہے عورتاں بے جا الفاظ زیادہ علیں عورتاں فضول گفتگو زیادہ کریں عورتاں اپنی زبان دی پابندی نہیں کریں غیبت زیادہ ہے تا عورتیں دے اندر چغلی زیادہ ہے تا عورتیں دے اندر تبصرہ زیادہ ہے تا عورتیں دے اندر فرمایا تو کسرن اللانا اللہ دے پاک نبی نے فرمایا جریاں عورتاں زیادہ علامن فضولیات علامن جریاں بے جا اپنے منہ وچوں الفاظ کڈن اتے بے جا الفاظ استعمال کرن اتے بے جا اپنی زبان استعمال کرن انہیں دی زبان انہیں کو جہنم دی بھادا بالن بنا لے سی سمجھن دی پئی ہے یہ دو جی وجہ ہی حالانکہ زبان دا بڑا کردار ہے جنت دے اندر ونجن واسطے بھی تا جہنم دے اندر ونجن واسطے بھی جنتی بنے دیئے تا زبان جہنمی بنے دیئے تا میرے دیکھو نبی کریم علیہ السلام فرمائے بندہ جنت دے کنارے تے کھڑا ہویا ہے جنت دے کنارے تے کھڑا ہویا اتنا نیک عمل کی تنسی ایک ہی ہو جائیں منہ وچوں گال کی تھی اللہ کریم نے کو جنت دے کنارے تو ہٹا کے جہنم دے کنارے تے کھڑا کر دیتے ایک جہنم دے